السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صدق الله. بگڑے سارے کام بناتا اللہ سارے آدھی گل بناتا اللہ
بگڑ سارے کم بناتا اللہ ساریاں دی گل بناتا اللہ تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں میں تانوں یاد کراں وچ قرآن دے خود فرماندا اللہ ساریاں دی گل بناتا اللہ بگڑ سارے کم بناتا اللہ ساریاں دی گل بناتا اللہ اے بختاں دے مالے رب نوں یاد کرو اے بختاں دے مالے رب نوں یاد کرو ستے ہوئے لیخ جگاندا اللہ ساریاں دی گل بناتا اللہ بگڑ سارے کم بناتا اللہ ساریاں دی گل بناتا اللہ پتھر دے وچ کیڑیاں نوں پرواہ نہیں پتھر دے وچ کیڑے نوں بھی پرواہ نہیں کیونکہ تھاں تھاں رزق پہنچاندا اللہ ساریاں دی گل بناتا اللہ بگڑ سارے کم بناتا اللہ ساریاں دی گل بناتا اللہ وسوہانی صورت یارو دس دیے وسوہانی صورت یارو دس دیے سب تو پہلے نعت سناتا اللہ ساریاں دی گل بناتا اللہ بگڑ سارے کم بناتا اللہ ساریاں دی گل بناتا اللہ واجب احترام سامعین حضرات تمام قسم دیاں حمداں ثناواں کبریائیاں بڑائیاں برتریاں اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق رب العالمین ہے اس تو بعد بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام
آقا دو جہاں سرور کون و مقام امام الہدا امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلی و بالا واسطے حمد و ثنا اور درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد خالق کائنات دی مقدس کلام قرآن پاک دے 22ویں سپارے دے وچوں جس آیت مقدسہ نو میں اللہ دی توفیق نال تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس دے اندر اللہ پاک نے اپنے آخر الزمان آخری نبی خاتم النبیین خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں 7 شانہ بیان کیتیا نے۔ انہاں دے وچوں نبی پاک علیہ السلام کا ایک مقام ایک شان ہے کہ اللہ پاک نے میرے نبی پاک علیہ السلام کو بشیر اور نذیر بنایا۔ پہلے کہ اللہ پاک نے فرمایا کہ میں اپنے نبی کو شاہد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، داعی اللہ بنایا، سراج اور منیر بنایا۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دیا بہت ساریاں عظمتاں اپنے قرآن اندر بیان کیتیا نے۔ نبی دا مقام واقعی بہت زیادہ، میرے آقا دی شان بہت زیادہ، لیکن اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو ایک لقب عطا فرمایا کہ میرے محبوب علیہ السلام جی میں تانوں بشیر بھی بنایا تے نذیر بھی بنایا۔ بشیر دا معنی ہے خوشخبری دین والا اور نذیر دا معنی ہے ڈران والا۔ یہ دو چیزاں دو خوبیاں اللہ پاک نے میرے نبی دیاں بیان کیتیاں نے، اور میں بھی انشاءاللہ کوشش کراں گا کہ یہ دو چیزاں تواڈے سامنے بیان کراں کہ اللہ پاک نے میرے نبی نو بشیر بنایا، خوشخبری دین والا۔ میرے نبی نے کائنات کے لوگاں نوں آن کے خوشخبریاں دتیاں۔ پہلو سب تو خوشخبری کہ اللہ نے خاتم الانبیاء بنایا، آقا دو جہاں تے نبوت کا دروازہ بند کر دیتا ہے۔ پھر نبی پاک نے خوشخبری لوگاں نوں سنائی کہ لوگوں اعمال چنگے کرو گے جنت اللہ عطا کر دے گا، جنت مل جائے گی۔ کتے نبی پاک علیہ السلام خوشخبریاں سنا رہے نے کہ لوگوں اللہ نے تواڈے تے 5 نمازاں فرض کر دتیاں نے۔ کتے میرے نبی خوشخبریاں سنا رہے نے کہ اللہ نے رمضان دے روزے فرض کر دیتے نے۔ کتے میرے نبی صحابہ اکرام نو جنت دیاں خوشخبریاں دے رہے نے۔ کتے اللہ پاک دے نبی جناب عثمان نو جنت دا جناب دنیا تے سرٹیفکیٹ دے کے خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام جناب دین اسلام دے مکمل ہون دی خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام اپنے صحابہ کو جنتی ہون دی خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام اپنے ہتھاں دے نال جام کوثر پلان دی خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام اپنی امت نو اپنے نال جنت اندر لے جان دی خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام اپنی امت نو اللہ دے کولوں بخشش دی خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام اس قرآن دے مکمل ہون دی خوشخبری سنا رہے نے۔ کتے نبی پاک علیہ السلام
جناب آخری نبی آخر الزمان پیغمبر ہون دی خوشخبری سنا رہے نے. اے نبی پاک نو اللہ نے بشیر بنایا ہے، فرمایا خوشخبری دین والا ہے. اور آگے لفظ نذیر کہ اللہ نے میرے نبی نو نذیر بنایا ہے. نذیر دا معنی ڈران والا. میرے نبی لوگاں نو اللہ دے خوف کو ڈران واسطے آئے. میرے نبی نے لوگاں نو جہنم کو ڈرایا. میرے نبی نے لوگاں نو برے اعمال دی سزا کو ڈرایا. میرے نبی نے لوگاں نو جناب بتاں نو چھوڑ کے اللہ دے سامنے جھک کے اللہ دی عبادت کر کے اللہ کو ڈرن دا حکم میرے نبی دے رہے نے. اور فرمایا لوگو ڈر جو اللہ دے کولو. جیڑا بندہ اللہ کولو ڈر گیا، جیڑا بندہ جناب جیدے دل اندر اللہ دا خوف آ گیا، جیڑے بندے دے دل اندر اللہ دا ڈر آ گیا، اللہ دا ڈر بیٹھ گیا، اللہ اس بندے نو دنیا اندر بھی جنت دی بشارت دے رہے نے اور آخرت دی اندر بھی جنت دی بشارت دے رہے نے. نبی پاک علیہ السلام نو نا اللہ پاک نے فرمایا میرے نبی جی میں تانوں ڈران والا بنا کے بھیجے ہے. ڈراؤ انہاں نو اللہ دے کولوں، ڈراؤ انہاں نو اللہ دے عذاباں کولوں، ڈراؤ انہاں نو اللہ دیاں سختیاں دے کولوں. کیویں ڈرانا ہے؟ اللہ اللہ اللہ. میرے نبی پاک علیہ السلام نے پہلے نبیاں دیاں مثالاں دے کے لوگاں نو ڈرایا کہ لوگو جناب ہود علیہ السلام، جناب لوط علیہ السلام دی قوم تے عذاب آیا. ڈر جو اللہ دے کولوں. جناب نوح علیہ السلام دی قوم تے پانی دا عذاب آیا. ڈر جو اللہ دے کولوں. جناب صالح علیہ السلام دی قوم تے عذاب آیا. ڈر جو اللہ دے کولوں. میرے نبی مثالہ دے دے کے سمجھا رہے نے. فرمایا لوگوں ڈر جو اللہ دے کولوں. جدوں اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ گے، رب دے کولوں جناب تواڈے دل اندر رب دا خوف آ جائے گا، اللہ دی ہستی دا ڈر آ جائے گا. پھر اللہ پاک دے نبی نے فرمایا کہ رب تانوں جنت ادو دے گا، تہاڈا دل نرم ادو کرے گا جدوں تسی اللہ دے کولوں ڈر جاؤ گے. اور میرے نبی نے فرمایا لوگو اولاد دے معاملے دی اندر اللہ کولوں ڈر جاؤ. کتے اللہ دے نبی فرما رہے نے والدین دے معاملے اندر اللہ کولوں ڈر جاؤ. کتے اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہے ہیں آؤ ذرا قرآن پڑھیے، اپنے دل دے اندر اللہ دا ڈر رکھیے، اللہ دا خوف رکھیے. اللہ دا قرآن بڑے پیارے انداز دے نال اعلان کر رہے ہیں. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. اللہ فرماندے نے لوگو اس اللہ دے کولوں ڈر جاؤ. میرے نبی ڈران واسطے لوگاں نو آئے. فرمایا لوگو اس اللہ دے کولوں ڈر جاؤ نا، رب دا خوف دل اندر لے آؤ نا، اللہ دا ڈر دل دے اندر پیدا کر لو نا. حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. اللہ پاک نے فرمایا لوگو اس اللہ دے کولوں ڈر جاؤ، اس اللہ دا خوف دل دے اندر بٹھا لو نا. رب کولوں ڈردیاں ڈردیاں تانوں موت آئے. جدوں تانوں موت آئے نا اللہ کولوں ڈردے ہوو، رب دا خوف تہاڈے دل دے اندر ہوے نا. اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے یا ایھا الناس انا ارسلناک بالحق بشیرا ونذیرا. اللہ پاک کا قرآن کے اندر قرآن کہہ رہے ہیں اے دیکھو نا رب ذوالجلال نے نبی پاک کے متعلق فرمایا لوگوں میں اپنے نبی نو ڈران والا بنا کے بھیجیا ہے. اللہ پاک کا قرآن کہہ رہے ہیں یا ایھا الناس. اللہ فرماندے نے اے دنیا
دنیا دے لوگوں، کائنات دے لوگوں، انا ارسلناک، اللہ فرماتے نے میں اپنے نبی نو بھیجے آئے نا، میں اپنے نبی نو نازل کیتا ہے بالحق، فرمایا میں حق دے کے بھیجے آئے۔ اللہ اللہ پاک نے فرمایا بشیر و نذیر، فرمایا میں اپنے نبی نو خوش خبری دین والا بنا کے بھیجیا، اور فرمایا میں ڈران والا بنا کے بھیجیا ہے۔ اللہ میرے نبی پاک علیہ السلام دیا خوبیاں کی نے، اللہ پاک نے فرمایا اور میرے نبی نے واقعی حق ادا کر دیتا اللہ کو ڈران دا۔ اللہ اگر اسی قرآن پڑھیے نا، قرآن اللہ پاک دا بڑے پیارے انداز دے نال اعلان کر رہے آئے۔ اللہ پاک دے قرآن دا پہلا سپارہ فرمایا انا ارسلناک بالحق بشیرا و نذیرا، فرمایا لوگوں میں اپنے نبی نو بھیجے آئے، میں نازل کیتا ہے، میرا نبی تانوں خوشخبریاں بھی دیتا ہے، میرے نبی تانوں ڈراندے بھی نے اللہ دے عذاباں دے کولوں، اللہ پاک دیاں سختیاں دے کولوں ڈراندے نے۔ آؤ ذرا اللہ دا قرآن سن دے جانا۔ اللہ پاک نے فرمایا اللہ تعبدوا الا اللہ، رب کہہ رہے ہیں لوگوں اللہ پاک دیاں بندگیاں کر لو، رب دیاں عبادتاں کر لو نا۔ انی لکم منہ نذیر و بشیر، ایتھے بھی اللہ نے نبی پاک کی صفت کو بیان فرمایا۔ اللہ پاک نے فرمایا لوگوں اللہ پاک دی عبادت کرنا نا، اللہ پاک دی عبادت کریا کرو نا، اللہ دی عبادت کریا کرو نا۔ اللہ اور اللہ پاک نے فرمایا انی لکم منہ، فرمایا میں اپنے نبی نو بھیجیا، میں اپنے نبی نو بھیجیا ہے۔ اس معاملے دے اندر میرے نبی تانوں خوشخبری بھی سناندے نے، میرے نبی تانوں ڈراندے بھی نے۔ اللہ دے معاملے دے اندر او ذرا قرآن کا ایک اور مقام سن دے جانا۔ اللہ پاک نے فرمایا قل یا ایھا الناس انما انا لکم نذیر مبین، میرے نبی فرماتے نے کائنات دے لوگوں، دنیا جہان اندر زندگی بسر کرنے والے انسانوں، قل یا ایھا الناس، اللہ کے نبی فرماتے نے اے پوری دنیا دے لوگوں، اے کائنات دے لوگوں، میں نبی اعلان کر رہا ہوں، میں نبی اعلان کر رہا ہوں، میں وہ اللہ دا بندہ ہوں، انما انا لکم نذیر مبین، میں اللہ دا خوف دلان واسطے آیا، میں اللہ دا ڈر تانوں دسن واسطے آیا، میں خبردار کرن واسطے آیا۔ لوگوں اللہ دے کولوں ڈر جاؤ، اللہ دے کولوں ڈر جاؤ۔ اور ذرا قرآن کا ایک اور مقام سن دے جانا۔ اگر اسی اللہ دا قرآن پڑھیے، نبی پاک علیہ السلام دا فرمان پڑھیے نا، میرے نبی کی فرما رہے نے اللہ دا قرآن کے اندر تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، یہ
اتنے بھی لفظ نذیر آیا ہے کہ لوگوں میں اللہ کا نبی تو ڈران واسطے آیا. رب دا قرآن کے اندر تبارک الذی اللہ فرماتے نے پاک ہو اللہ بہت بڑا ہے اللہ جن نے اپنا قرآن نازل کیتا ہے نا جن نے اپنا قرآن پڑھنے دیتا ہے نا اللہ عبدی یکون للعالمین نذیر. فرمایا لوگوں اللہ پاک نے اپنے بندے تے قرآن نازل کیتا ہے نا بندے تے نازل کیتا ہے اور قرآن نازل کیتا ہے عالمین واسطے جہانہ واسطے. میرے نبی نو اللہ نے اتھے بھی نذیر آکھے آئے. فرمایا لوگوں قرآن پڑھتے ہو نا میرے نبی نے قرآن اندر دسے آئے کہ لوگوں میں مانو ڈران واسطے آیا. اور ذرا قرآن سن دے جانا. اللہ پاک نے فرمایا وما ارسلناک الا مبشرا ونذیرا. فرمایا لوگوں اللہ پاک نے نبیوں نے جڑے تانوں خوشخبریاں بھی دیندے نے جڑے تانوں ڈراندے بھی نے. اور صرف نبی پاک علیہ السلام ہی نہیں بلکہ اللہ دے جتنے بھی نبی آئے نے اللہ دے جتنے بھی رسول آئے نے اللہ پاک دے جتنے بھی پیغمبر آئے نے ہر نبی نے اپنی قوم دے لوگاں نو اللہ دے کولوں ڈرایا. ہر نبی نے جناب اپنے قوم دے لوگاں نو آکھیا لوگو ایک اللہ دے کولوں ڈر جاؤ ایک اللہ دی بندگی کرنے والے بن جاؤ. اللہ اللہ اور ذرا غور کر دے جانا میرے نبی نو اللہ نے بشیر بنایا ہے. بشیر دا معنی خوشخبری دینے والا. میرے نبی نو اللہ نے نذیر بنایا ہے. نذیر دا معنی ڈرانے والا. تے جیڑا بندہ اللہ کو ڈر جاتا ہے جیڑا بندہ اللہ کا خوف دل اندر لے آتا ہے نا اللہ پاک نے فرمایا میں دنیا اندر کامیابی دیتا ہوں کہ میں اللہ کا ڈر پیدا کرنا ہے. جناب یوسف علیہ السلام نے دروازے بند نے واقعہ سنتے رہتے ہو دروازے جناب زلیخا نے بند کر لینے کلا اللہ کا نبی اندر ہے نا یہ بی جناب دعوت برائی دی دیندی لیکن نبی یوسف علیہ السلام کی آتے نے بی بی میں اپنے اللہ کو ڈرتا ہوں میں اپنے اللہ دے کو ڈر رہا ہوں. اللہ اللہ میرے نبی یوسف علیہ السلام نے اللہ دے کو ڈر کے دکھایا لوگوں انجا اللہ کو ڈرنا ہے. جدو اللہ کو ڈر کے نا اللہ نے اپنی رحمت نال دروازے بھی کھول دیتے نے رب نے کنڈیاں بھی کھول دیتیاں نے نبی یوسف دیاں حفاظتاں بھی اللہ نے کیتیاں نے. وہ لوگ اگر اللہ کو ڈر جاؤ گے نا اللہ تواڈیاں حفاظتاں کرے گا اللہ تواڈیاں مدداں کرے گا. اللہ اللہ اے دیکھ دے جانا ایک اللہ کا نبی جناب صالح علیہ السلام نا انہاں نے آ کے لوگاں نوں آکھیا لوگوں میں اللہ کا نبی بن کے آیا میں اللہ کا رسول بن کے آیا میں اللہ کا پیغمبر بن کے آیا مانا قوم دے لوگاں نے آکھیا اے نبی جی اگر اللہ دے نبی ہونا پھر کوئی معجزہ کر کے دکھاؤ کوئی کرامت کر کے دکھاؤ نا. اے نبی صالح علیہ السلام کی قوم نے آکھیا اگر تسی نبی جے واقعی اللہ دے رسول جے تے ساڈے سامنے نا کوئی کرامت کر کے دکھاؤ کوئی معجزہ ساڈے سامنے لے آؤ. اللہ اللہ نبی صالح علیہ السلام نے فرمایا لوگوں میں کرامتاں بخاؤ نہیں آیا میں معجزے بخاؤ نہیں آیا میں تانوں اللہ کولوں ڈران واسطے آیا. اور واقعی جتنے بھی نبی آئے نے نا بلکہ میرے پیغمبر علیہ السلام نے بھی فرمایا لوگوں میں تانوں اللہ کولوں ڈران واسطے آیا. ڈر جاؤ اللہ دے کولوں اللہ دا خوف دل دے اندر پیدا کر لو. اللہ اللہ یہ صالح علیہ السلام نے بھی آکھیا میں تانوں معجزے دکھان نہیں آیا میں کرامتاں بخان نہیں آیا. اج جے ساڈے ایتھے نے نا
बाबे अपनी लो करामत विखाते ने, लो जी मैं फूक मारना वा फलाना बंदा ठीक हो जाता, मैं जनाब हाथ इंज करना वा ते बंदे दे जनाब मुंह चो किल निकलते ने, किसी की अख चो जंजीरां निकलदियां ने, असी करामत विखाने। मेरे नबी ने फरमाया लोगों मैं तुहानू अल्लाह कोलों डराने वास्ते आया, जेड़े मौजदे देंदा अल्लाह देंदा, मेरा अपना कमाल नहीं। मैं किसी दे हाथ फेर के उहदे जिस्म चो सुनिया नहीं जे कढदा, मैं उहदे जिस्म चो किल नहीं करदा, बल्कि मैं ते अल्लाह कोलों डराने वास्ते आया। अल्लाह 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 तो जरा गौर करते जाना। हजरत सालेह अलैहिस्सलाम फरमाते ने ये लोगों में अल्लाह कोलों डराने वास्ते आया। कौम दे लोगों ने आखिया नबी सालेह जी ए जेड़ी पहाड़ी नजर आ रही है असी नबी फेर मनना है, असी पैगंबर फेर मनना है, ए जेड़ी पहाड़ी नजर आ रही है ना ए साडे सामने फट जावे, इहदे विचों ऊंटनी निकले ना, ऊंटनी भी तंदुरुस्त होवे, ऊंटनी भी जवान होवे। नबी सालेह अलैहिस्सलाम ना अल्लाह कोलों दुआ करदे ने, अल्लाह कोलों दुआ करदे ने। ए देखो रब दियां कुदरतां, पहाड़ फट जांदा है, पहाड़ी फट जाती है ना, ते नबी सालेह अलैहिस्सलाम दी कौम देखदी है इहदे विचों एक ऊंटनी निकलदी है ना, जदों ऊंटनी निकली ना तंदुरुस्त ऊंटनी है। अल्लाह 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 इस कौम दे लोगों ने जदों देखिया ऊंटनी भी निकल आई है। नबी सालेह अलैहिस्सलाम फरमाते ने लोगों अल्लाह पाक दी कुदरत दा करिश्मा देख के, नबी दा मौजज़ा देख के ना हुणी अल्लाह कोलों डर जाओ। लेकिन इस कौम ने अल्लाह दा खौफ नहीं खाता, ये कौम रब कोलों नहीं डरी, इन्हां दे उसे ऊंटनी नूं अपने हाथों नाल ज़िबा कर छड़े आए। अल्लाह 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 फरमाते ने लोगों बड़ियां बड़ियां कौमां आईयां जेड़े अल्लाह कोलों नहीं डर के गए, जिन्हां दे दिल अंदर अल्लाह दा खौफ नहीं आया। मेरे अल्लाह दे नबी फरमा रहे ने लोगों दूसरियां कौमां बंद ना करो ना, किते लूत अलैहिस्सलाम ने अपनी कौम दे लोगां नूं आखिया मेरी कौम दे लोगों अल्लाह दे कोलों डर जाओ ना, लेकिन इस कौम ने अल्लाह दा खौफ नहीं खाता, नहीं डरे अल्लाह दे कोलों, अल्लाह दे हुक्मां नूं नहीं मन्निया, अल्लाह दे नबियां नूं नहीं मन्निया ना। फिर रब ने की कीता? अल्लाह पाक ने जमीन तो चुकिया, बल्कि जमीन नूं चुकिया अल्लाह ने पुठिया कर दिता है। इन्हां ते अज़ाब आया जनाब ज़लज़ले की शक्ल अंदर। अल्लाह ने फरमाया जेड़ी कौम अल्लाह दे कोलों नहीं ना डरदी अल्लाह फिर उन्हें जलील किवें करदा है, रब उन्हें रुसवा किवें करदा है। जनाब लूत अलैहिस्सलाम दी कौम नूं अल्लाह ने इंज जमीन नूं चुकिया, सारी कौम नूं उल्टा करके जमीन दे थल्ले दे छड्डिया। अल्लाह फरमांदे ने अगर अल्लाह कोलों ना डरोगे, रब दा खौफ दिल अंदर ना लियाओगे, फिर मेरा रब तुहाडे ते अज़ाब नाज़िल करेगा। और रब कोलों डरिया करो, डरिया करो। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ना जदों भी कोई इहो जिहा मौका आना ना अल्लाह दे कोलों मेरे नबी बड़ा ही डरिया करदे सन। और मेरे नबी ने फरमाया लोगों मैं तुहानू अल्लाह कोलों डराण वास्ते आया, रब दा खौफ तुहाडे दिलां अंदर दिलाण वास्ते आया। रब कोलों डर जाओ। हुण मौका है जिंदगी दे अंदर बड़ा अल्लाह पाक ने मौका लियांदा है, उस रब कोलों डर जाओ। अल्लाह अल्लाह अल्लाह। और अल्लाह पाक का कुरान भी कह रहे हैं, अल्लाह पाक ने फरमाया इन्ना रसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरन व इत्थे भी लफ्ज़ नज़ीर आया है। अल्लाह पाक ने फरमाया लोगों मैं अपने नबी नूं डराने वाला बना के भेजे आए। केड़ा नबी केड़ा नबी? एक अल्लाह वाला गल बड़ी प्यारी करदा आंदा है बशीर बनिया ओ नज़ीर बनिया, आमीना दा लाल साडा पीर बनिया।
جدو اللہ کو نبی ڈران واسطے آئے اللہ پاک نے فرمایا میں اپنے نبی خوشخبری دین واسطے بنا کے بھیجیا خوشخبریاں دین والا تے اللہ کو ڈران والا بشیر و نذیر اللہ اللہ اس واسطے اللہ والا کہندا ہے بشیر بنیا او نذیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا آیا اے پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے دیکھو اسلام دیو جگیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا سونیاں حلیمہ کے آئیاں گڑیاں رحمتاں نے او دے گھر نائیاں جڑیاں میرے نبی دے آن دے نال اللہ اللہ بڑھیا کیے سونیاں حلیمہ کے آئیاں گڑیاں رحمتاں نے او دے گھر نائیاں جڑیاں شیمہ دے ویر داؤ ویر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا فتح مکہ ہویا کافر گھبران دا معافی دا اعلان میرا آقا فرماوندا بڑائی رحیم تے کریم بنیا آمین دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا کی تعریف کراں میں سونے پیر دی اللہ حد کر چڈی تصویر دی حسن و جمال دی اخیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا او نذیر بنیا آمین دا لال ساڈا پیر بنیا اللہ دا قرآن کہندا ہے انا ارسلناک بالحق بشیرا و نذیرا اللہ فرماندے نے لوگوں میں اپنے نبی نو ڈران والا بنا کے بھیجیا ڈر جو اللہ دے کولوں کیویں ڈرنا ہے آ دیکھو نا بارش آ رہی ہے ساڈے بھی موسم خراب ہے کوئی بندہ دل اندر ذرا جنہ نہیں سوچدا کہ یار میں اللہ کو ہو نہیں ڈر جاواں اپنے پاکستان دے اندر ہی گوادر دا حال دیکھ لو 3-4 دن بارش ہوئی ہے لوکاں دے مکان رڑ گئے گلیاں محلیاں چ پانی ہے لوگ بے یاروں مددگار ٹرے پھردے نے ساڈے دل اندر پھر اللہ دا خوف نہیں آندا اسی پھر اللہ دے کولوں نہیں ڈردے اس معاملے دے اندر اللہ کولوں ڈر جاؤ رب نے فرمایا میں بڑا کچھ کر سکنا اے دیکھو نا ہن کل دا موسم خراب ہے سانو کسے نو پرواہ کوئی نہیں کوئی اندرا چ بیٹھا ہے کوئی جناب آرام نہ بیٹھا ہے بارش ہو رہی ہے فکر ہی کوئی نہیں لیکن جدوں بارش میرے نبی دے دور اندر آندی نا میرے نبی علیہ السلام جدوں بدل ول دیکھیا کرتے سن اسی تے ذرا چنگا نہیں ڈردے ساڈے دل اندر اللہ دا خوف نہیں آندا لیکن جدوں بدل چڑھ کے آوندے نا اتنا ہنیریاں چڑھ کے آوندیاں میرے نبی پریشان ہو جایا کرتے
میرے نبی دے چہرے دا رنگ ہی بدل جاندا میرے نبی نے پریشان ہوندے نبی کدی اندر جاندے کدی باہر آ جاندے اللہ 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 میرے نبی دا جسم بھی کمبل لگ جاندا اما جی عائشہ فرماندیاں میں سونیا محبوبہ کی گل پریشان ہو گئے ہو بدل چڑھ گیا ہے تسی گھبرا گئے ہو پریشان ہو گئے ہو وجہ تے دسو نا میرے نبی فرماندے نے عائشہ مینوں اللہ دے کولوں ڈر آ گیا ہے جدوں پہلی امتاں تے بدل چڑھ کے آوندا نا لوگ خوش ہوندے اللہ بارش نازل کرن والا ہے اللہ انہاں بدلاں دے وچوں پتھراں دی بارش کر دیندا اللہ اللہ میں اس واسطے ڈر جانا وا کتے اللہ پتھراں دی بارش نازل نہ کر دے کتے اللہ عذاب نہ نازل کر دے سانو ذرا جنہ خوف نہیں آندا ادھروں بارش شروع ہو جاندی نا اجے چھوٹیاں چھوٹیاں کڑیاں شروع ہوندیاں نا چھوٹا چھوٹا میਂہ شروع ہوندا نا میرے نبی اپنے گھر دے سین اندر بیٹھ جاندے نبی اپنے گھر دے بیڑے اندر بیٹھ جاندے میرے نبی بیٹھ کے دعا کرن لگ جاندے اللہم اللہم انی میرے نبی دعا اللہ کو کر دے میرے نبی دعا کر دے سن اے اللہ میں تیرا نبی دعا کرنا وا سیبن نافعا اللہ جڑی بارش نازل کرن والا ہے نا اللہ ساڈے واسطے فائدہ مند ہوے اللہ اس بارش نو ساڈے واسطے زحمت نہ بناوی اللہ اس بارش نو رحمت بنا دینا میرے نبی دعا کریا کرتے سن اللہم سیبن نافعا اللہ سنیا جڑی بارش لگی ہے نا اللہ سانو فائدہ دے اللہ نقصان نہ دے میں تیرا نبی تیرے کولوں ڈردا وا میں تیرے کولوں ڈر کے دعا کرنا وا اللہ سونیا بارش فائدے والی نازل کر دینا اللہ سونیا اس بارش دا سانو فائدہ ہو جائے نا میرے نبی علیہ الصلوۃ والسلام نا ایمان اللہ کولوں ڈر دینا ایک دفعہ میرے نبی آیت پڑھ دے نے یا ایھا الناس اتقوا میرے نبی فرماتے نے لوگو اللہ کولوں ڈر جو اللہ کولوں ڈر جو رب دا قرآن کہہ رہے ہیں میرے نبی دا فرمان کہہ رہے ہیں لوگو اللہ دے کولوں ڈر جاؤ کیونکہ اللہ او اللہ جیڑا منٹا سکنٹاں دے اندر سب کچھ بدل کے رکھ دیندا ہے میرا خالق ہوے جڑا منٹا سکنٹاں اندر ہر شے تبدیل کر دیندا ہے اللہ پاک دا قرآن بولیا فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعة عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد فرمایا لوگو اس اللہ کو ڈر جو نا جڑا زلزلے لے آ کے نا انہاں پہاڑاں دے ٹکڑے کر دیندا ہے جڑا زلزلے لے آ کے نا اس زمین نو جناب ہلا کے رکھ دیندا ہے بڑیاں بڑیاں عمارتاں اللہ زمین بوس کر دیندا ہے بڑیاں بڑیاں بلڈنگاں اللہ زمین بوس کر دیندا ہے نہیں یہ تو بار دینا کدیوں نہ بلڈنگاں ور دیکھیا کرو نا جنہاں در جہاز وجائے نا ساری بلڈنگ گر جاندی ہے کدی انہاں بلڈنگاں پر دیکھیا کرو نا جیڑی بالا کوٹ دے اندر زلزلہ آیا بڑیاں بڑیاں عمارتاں اللہ نے نیست و نابود کر کے رکھ دتیاں اللہ فرماندے نے وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ لوگ ڈر جو اللہ دے کولو اللہ تواڈے تے عذاب نہ لے آوے خوف کھالو اللہ دا کتے اللہ دا عذاب نہ جاوے میرے نبی نے ڈر ڈر کے دکھایا ہے لوگوں انجا اللہ کولو ڈرنا ہے اور قرآن کہندا قرآن
کہندا ہے وما ارسل انا ارسلناک بالحق بشیرا ونذیرا۔ اللہ فرما رہے نے لوگو ڈر جو اللہ نے بولو، میرے نبی تانوں آئے کران واسطے نے۔ زندگی دا کیڑا پتہ ہے کیڑے موڑ تے مک جانی ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ اللہ میرے نبی فرما رہے نے لوگو اللہ کو ڈر جاؤ۔ کتے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں موت دی سختی آندی ہے نا، یا جدوں موت دی سختی آنی ہے اس معاملے چ بھی اللہ کو ڈریا کرو، دعا کریا کرو اللہ ساڈا آخری سفر بھی اللہ آسان فرمائے۔ حقیقت بات جے اللہ دا قرآن کہندا ہے، قرآن پڑھیے وقت اجازت نہیں دے رہا، قرآن پڑھیے نا، قرآن کہندا ہے ایسیاں سختیاں موت دیاں بندے کو برداشت نہیں ہوندیاں، جدوں سختی آنی ہے وہ دے تو پہلے فرمایا لوگوں اللہ کو ڈر جاؤ۔ اللہ نے اب بندہ بڑا جناب آکڑدا پھردا ہے، بندہ بڑا غرور کردا ہے، بندہ بڑا تکبر کردا ہے کہ لو جناب میرے کو مال ہے، میرے کو طاقت ہے، میرے کو دولت ہے، میں تو کچھ نہیں ہونا۔ اللہ دا خوف دل دے اندر نہیں آندا، یتیم تے ظلم کردا ہے، غریب بندے تے ظلم کردا ہے، نجائز قبضہ کر لیندا ہے، غریباں دا مال ہڑپ کر جاندا ہے۔ اللہ نے فرمایا لوگوں ڈر جو اللہ دے کولوں۔ اللہ پاک نے فرمایا میرے نبی کہہ رہے نے لوگوں اولاد دے معاملے اندر اللہ کو ڈریا کرو نا، اولاد دا حق انہاں نوں دیا کرو نا، بیٹیاں دا حق بیٹیاں تک پہنچایا کرو نا۔ کتے اللہ اولاد نوں کہہ رہے ہیں والدین دے معاملے اندر اللہ کو ڈر جاؤ نا، کتے میرے نبی کہہ رہے ہیں ہمسایہ دے معاملے اندر اللہ کو ڈر جاؤ نا، ڈر جو اللہ دے کولو، ڈر جو اللہ دے کولو۔ جدوں سفر زندگی دا مک جانا اے پھل اچانک سک جانا۔ بڑی سونی شکل ہے نا، ماں باپ کہندا میرا پھل کھڑیا ہے، ہر بندہ کہندا ہے فلان دا چہرہ انجے جویں پھل کھڑیا ہے۔ جدوں سفر زندگی دا مک جانا اے پھل اچانک سک جانا، وچ قبر تے چہرہ لک جانا، نہیں ساماندا اعتبار میاں یہ زندگی ملتی ایک واری نہیں ملتی دوجی بار میاں۔ اللہ دا قرآن کہندا ہے جدوں لوگ اللہ دیاں سختیاں دیکھن گے، رب دا عذاب دیکھن گے، کہن گے کی ربنا، اللہ کے کہن گے وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ جب قیامت کا دن ہوئے گا لوگ دیکھن گے نا، ہن تے بڑے بڑے قابو آ گئے نے، بڑے بڑے سردار جنہ دی توڑی نیوی نہیں سی ہوندی اج وہ بھی قابو آ گئے نے، بڑے بڑے علماء جڑے علم دا فخر کرتے سن اج وہ بھی قابو آ گئے نے۔ جتھے نبی بھی اللہ دے سامنے جناب ڈر دے کمب دے کھڑے نے، جدوں لوگ ویکھن گے نا اللہ دے اگے ہاتھ بن کے کہن گے یا اللہ ایک واری دنیا تے بھیج دے۔ اگے تے اسی مذاق ایویں کردے ساں، اسی سمجھدے کچھ نہیں ساں، اللہ سونیا ادو سانو پتہ نہیں لگا، ہن اللہ تو ایک باری سانو دنیا تے بھیج دے، اللہ سی کوئی گناہ نہیں کران گے۔ ربنا ابصرنا، قرآن دا کنیا سپارہ فرمایا لوگ اللہ کو ڈر دے کہن گے اللہ میں ڈر گیا اللہ دنیا تے بھیج دینا، لیکن ویرا ایک گل سندا جانا جدوں سفر زندگی دا مک جانا اے پھل اچانک سک جانا، وچ قبر دے چہرہ لک جانا، وچ قبر دے چہرہ لک جانا، نہیں
نہیں ساماندہ اعتبار میاں یہ زندگی ملدی ایک واری نہیں ملدی دوجی بار میاں کوئی ہسدا ٹر جانا اج اللہ کو نہیں ڈرتا دیکھیا کرنا کوئی ہسدا ٹر جانا کوئی روندا ٹر جانا کوئی خوشیاں وچ ہو ٹر جانا کتے خمان کیتے بار میاں یہ زندگی ملدی ایک واری نہیں ملدی دوجی بار میاں اللہ بنانا کئی ہس کئی روندے روندے تھک جاندے جڑے ٹر گئے واپس نہیں آندے کدی آن کے چاہتی نہیں پاندے ٹر گئے نے تھاندے مار میاں یہ زندگی ملدی ایک واری نہیں ملدی دوجی وار میاں اللہ بنانا جدوں ٹردا اے باپ پیاریاں دا پتہ لگدا رشتے ساریاں دا پتہ تے اودوں لگدا جدوں ٹر جاندا باپ پیاریاں دا پتہ لگدا رشتے ساریاں دا کوئی بندا نہیں ڈردا ماریاں دا جدوں سر تے پیندا پار میاں یہ زندگی ملدی ایک واری نہیں ملدی دوجی وار میاں اج ویلے انا ارسلناک بالحق بشیرا ونذیرا فرمایا لوگوں میں اپنے نبی نو خوشخبری دین واسطے بنایا اور تانوں ڈراون والا بنا کے بھیجیا اج موقع ہے اللہ دے کولوں ڈر جو اج موقع ہے اللہ دا خوف دل اندر لے آؤ کل موقع ختم ہو جائے گا جدوں بندے دے ساہ مک گئے موقع رک گیا پھر تیرا حساب ہوئے گا پھر اللہ دی عدالت اندر پیش ہوئے گا اللہ نے فرمایا اس عدالت دی اندر جان تو پہلے اللہ کو ڈر جاؤ کیونکہ جیڑا اللہ کو ڈرتا ہے اللہ انہوں دنیا کے اندر بھی کامیاب کرتا ہے آخرت اندر بھی کامیاب کرتا ہے اللہ کو دعا کرو اللہ سانو سبنا نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ